میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 کافراں دے اماماں نوں ٹایا رب دے شیر دلیراں میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 کھلو گے 313 سینہ تان کفر دے اگے 70 مارے 70 پھڑ لے بک جتیاں چھڑ کے پجے ابو جہل دی گردن کٹ کے وچ رکھ دی نبی دے پیراں میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 السلام علیکم